پلیٹ ویکھو جناب، ایہہ دوواں سائیڈاں توں کم کردی اے، اپر توں وی، نیچے توں وی۔ ایہہ چن دی روشنی تے کم کردی اے، رات نوں وی کم کردی اے۔ ہلکی جیہی چن دی روشنی ہووے تے جناب ایہہ بجلی پیدا کردی اے۔ اسیں تہانوں ایہدے تے بلب وی لا کے چیک کراواں گے رات دی روشنی دے وچ۔ السلام علیکم دوستو، کی حال چال نیں؟ ٹھیک او؟ اج دا ولاگ بہت ہی مزیدار تے خوبصورت ہون والا اے، کیونکہ اج اسیں تہانوں وکھاواں گے وی، تہانوں دساں گے وی کہ بجلی دی بچت کیویں ہوندی اے تے لوڈ شیڈنگ دا خاتمہ کیویں ہوندا اے۔ بہت ہی اچھے AC/DC fan اسیں لے کے آئے آں، بہت ہی خوبصورت۔ میں تہانوں وی کہواں گا کہ ہر دوست ایہہ ضرور لاوے۔ اک پلیٹ تے اک پکھا آسانی نال چل جاندا اے تے ایہہ لاؤ گے تے انشاءاللہ بجلی دی بچت وی ہووے گی۔ اک پکھا تقریباً 30 توں 40 یونٹ مہینے دے بچائے گا تے بچت وی تے لوڈ شیڈنگ دا خاتمہ وی۔ لو سر، ایہہ AC/DC fan نیں، 56 ایہدا سائز اے، 56 انچ، تے الریاض فین ہیگے نیں، الریاض کمپنی دے۔ تے ایہناں دے کچھ راڈ وی لمے اسیں لائے نیں، کیونکہ چھوٹے راڈ دا جیہڑا پکھا ہوندا اے، اوہ اوہدی سپیس تھوڑی ملدی چھت نالوں، فیر پوری ہوا نئیں دیندا۔ تسیں وی ایہناں نوں لمے راڈ لانے نیں 2-2 فٹ دے، ٹھیک اے۔ ایہہ AC/DC fan نیں، ایہہ بجلی دی بہت بچت کردے نیں۔ ایہہ ادھو ادھی بچت کردے نیں۔ جتھے اک پکھا چلدا اے DC ایتھے، اوتھے AC/DC دو پکھے چل جاندے نیں۔ ایہناں دے ڈیزائن وی بہت خوبصورت نیں۔ اسیں کافی سامان لے کے آئے آں، دو پلیٹاں لے کے آئے آں، دو پکھے لے کے آئے آں جناب، تے نال کنٹرولر لے کے آئے آں۔ ایہہ کنٹرولر چیک کرو، کنٹرولر دا وی بہت اہم کم ہوندا اے، بیٹری نوں خراب ہون توں بچاؤندا اے، چارجنگ کردا اے، فیر لوڈ شوڈ وی تہاڈا دسدا اے۔ نال اسیں روشنی واسطے بلب لے کے آئے آں 12 وولٹ دا، نال ایہہ جناب چونڈیاں لاؤن واسطے تاراں سب کچھ لے کے آئے آں۔ ایہہ سارا کچھ تہاڈے سامنے آ۔ تے ویڈیو نوں لائک کر کے تے سبسکرائب وی کرنا چینل تے۔ ایہہ پکھے ضرور تسیں چینج کرو جناب، کیونکہ بجلی اج کل بہت مہنگی ہو گئی اے تے ایہہ پکھے نیں جیہڑے بہت بچت کردے نیں بجلی دی۔ جس بھائی نے لا لینے، اوہ تاں بہت سکھی ہو گیا، کیونکہ نہ لوڈ شیڈنگ دا خطرہ تے نہ بجلی دے بل دا خطرہ۔ تے ویڈیو نوں لائک کر کے شیئر کر دیو، بہت شکریہ۔ لو جی، میرے پاکستانی ویراں نوں جس چیز دا بڑی شدت نال انتظار سی، اوہ چیز مارکیٹ دے وچ آ چکی اے، کیونکہ لوک چاہندے سی بھئی اسیں سولر دیاں پلیٹاں لائیے تے دن رات کم کرن۔ اوہ بالکل نویں ٹیکنالوجی اے تے اوہ بالکل مارکیٹ دے وچ اویلیبل اے۔ ایہہ تہاڈے سامنے وے۔ پہلا سٹیپ اسیں تہانوں چیک کروایا، پکھے لا کے چیک کروائے نیں، کیہڑی کمپنی دے نیں اوہ پکھے چیک کروائے نیں۔ ایہہ پلیٹ ویکھو جناب، ایہہ دوواں سائیڈاں توں کم کردی اے، اپر توں وی، نیچے توں وی۔ ایہہ چن دی روشنی تے کم کردی اے، رات نوں وی کم کردی اے۔ ہلکی جیہی چن دی روشنی ہووے تے جناب ایہہ بجلی پیدا کردی اے۔ اسیں تہانوں ایہدے تے بلب وی لا کے چیک کراواں گے رات دی روشنی دے وچ۔ ایہہ بہت اچھی پلیٹ اے جناب۔ ایہدا دوسری پلیٹ نالوں، ایہہ جیہڑی پہلے پلیٹ لے کے آئے آں، ایہدے نالوں تھوڑا جیہا ڈفرنس اے۔ ایہہ جیہڑی پلیٹ اے، تسیں ایہدی شائننگ چیک کر لو دوواں سائیڈاں توں، تے اوہ دوسری پلیٹ دی وی شائننگ چیک کر لو، تہاڈے سامنے پئی ہوئی اے۔ نال چھوٹی پلیٹ پئی ہوئی اے وزیر اعلیٰ سکیم پروگرام والی، اوہ سانوں ملی سی جناب سٹوڈنٹ لائف دے وچ۔ تے ایہہ پلیٹ تسیں چیک کر لو جناب ایہہ۔ جی پیارے ناظرین، فائنل سٹیپ وی کمپلیٹ ہو گیا اے۔ فائنل سٹیپ دے وچ اسیں بیٹری لائی اے، کنٹرولر لایا، PWM دا کنٹرولر لایا۔ جیہڑے ناظرین ہن تک ویکھ رہے نیں، اوہناں واسطے اک بہت اچھی ٹپ اے۔ اگر اوہ کنٹرولر لاندے نیں تے کنٹرولر دے وچوں ڈائریکٹ تسیں آؤٹ پٹ نئیں دینا، تسیں بیٹری دے نالوں آؤٹ پٹ دینا، کیونکہ کنٹرولر وچوں آؤٹ پٹ دین نال کنٹرولر خراب ہو جاندا اے۔ ویڈیو ویکھن دا بہت شکریہ سر۔ ویڈیو نوں شیئر تے لائک کرو تے چینل سبسکرائب کرو۔ اللہ حافظ۔